پہلے تسی سنیا کہ حضور نال صحابہ حضور دے بارے کی عقیدہ رکھ دے سے ہونے چند گلیں سنانیاں نے کہ حضور دے نال صحابہ دا انداز وفا کیسا سی اسی بھی دعوے کرنے ہیں نا کہ اسی ماں باپ دے وفادار ہیں بہن بھائیاں دے بیلیاں سنگیاں دے وفادار ہیں پر جیڑی وفا صحابہ نے حضور نال کیتی ہے نا آج تک تاریخ دے اندر کسی بندے نے انج دی وفا نہیں کیتی اللہ اکبر پہلے بارگاہ رسالت ایک دو شعر پیش کر کے پھر گل سنانے ہاں اگر آندھا ہوئے تو میرے نال مل کے پڑھ لو محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی بولو نا مل کے پڑھ لو محمد مصطفیٰ آئے بہار اندر بہار زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی ذرا مل کے پڑھ لو نا بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی ایک لفظ میرے نال مل کے پڑھ لو بہار آئی بہار آئی بہار اندر اور ساڑھا ایمان جدوں آمینہ دے لال آئے نے چاہے جانور نے پتھر نے پہاڑ نے درخت نے کیڑے مکوڑے نے عورتاں نے مرد نے ساریاں دی زندگی دے اندر بہار آئیے تائیں تے کہہ رہے ہیں بہار آئی بہار آئی بہار اندر بہار بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے سارا تو پیچھے رہ گئی ہیں سن حضرت حلیمہ چاچی بھی کمزور تھے سب تو پیچھے تھے بڑیاں پریشان کہ میں نے تو کسی سردار دا بیٹا نہیں ملنا یہ نہیں سی پتا میں نے دنیا دا دونوں عالم دا وڈا سردار مل جانا بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے تو جب آئی تو لے کے دو جہاں کا تاجدار آئی بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی اللہ تعالیٰ جل ذکرہ دی احمد نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد عزیز بچوں نوجوان ساتھیوں بزرگوں دوستوں فرانس دے اندر فرانس دی حکومت نے سرکاری عمارتاں تے حضور دے گستاخانے خاکے نہ لٹکائے نے پوری دنیا دے مسلمانہ دے انہوں نے جذبات مجروح کیتے نے اور مسلم پاکستان جڑی حکومتہ نے انہوں نے باقاعدہ انہوں دے فرانس دے بارے انہوں تو بائی کاٹ کرن دا بھی اعلان کیتا ہے ویکھو اسی مسلمان کندے کول بھی پوچھنا آکھے دا کہ میں بڑا وڈا متقی پرہیزگار ہاں ساڈے ہوندیاں حضور دی گستاخی ہوئی ہے اساں کی کیتے ہیں اسی زندہ نا مسلمانہ دے تقریباً 56 ممالک ہیں
کروڑاں تے ارباں دی تعداد وچ مسلمان زندہ نے، لیکن کی کیتا اے وے ساڈا طریقہ، اے ساڈا انداز حضور تکو حضور دے صحابہ دا کی انداز، حضور دے صحابہ نے رگ رگ دے اندر عشق مصطفیٰ رچ چکے سی، انہوں نے دنیا دی کسے چیز کسے نسبت دی کوئی پرواہ نہیں، جڑا حضور دے بارے بولدا سی اون دا سر جڑا وہ تن تو جدا کر دے، کسے چیز انہاں پرواہ نہیں کیتی۔ نبی پاک علیہ السلام دے پیارے صحابی میدان احد حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ آپ جنگ کردیاں جدو جنگ ختم ہوئی نا تے شہداء سارے شہیداں نو ویکھیا، سارے شہیداں دیاں لاشاں مل گئیاں، جڑے زندہ سن وہ بھی حضور کو لا گئے، حضرت سعد بن ربی آپ نظر نہیں آئے۔ حضور نے ایک صحابی نو بھیجا کہ جاؤ پتہ کر کے حضرت سعد زندہ نے یا شہید ہو گئے نے، اگر شہید ہو گئے نے تو انہاں دی لاش کتھے؟ اللہ اکبر۔ سامعین کرام، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا تے ایو عقیدہ سی جانا مالا اولاداں دی پرواہ کرن تو بغیر صحابہ تے ایو انداز لے کے چل دے سن کو سردار پانی جند دے مدنی دے ناوے اونجوی تے جانی جند دے۔ پہلے تو میں شعر یاد کرا لوں پھر جڑے 20 منٹ ران دینے نے تساں میرے نال مل کے پڑھنا ہے، ساری تقریر ایکو شعر تھی۔ شعر کہتا ہے کوثر دا پانی ہے، کوثر دا جند لا مدنی دے ناویں، جند لا پنجابی ہے نا، جند لا مدنی دے ناویں اس اونجوی تے جانا ہے جی، جند لا مدنی دے ناویں اونجوی تے جانی ہے۔ تے میرے نال مل کے پڑھ لو کوثر دا پانی سردار پانی جند لال مدنی دے ناویں اونجوی تے جانی جند لال مدنی دے ناویں اونجوی۔ اجے تک لگتا ہے یاد نہیں ہویا، مل کے پڑھ لو جند لال مدنی دے ناویں اونجوی جانی جند لال۔ حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے صحابی تلاش کردیاں شہیداں دیاں میتاں تکھیاں نے، حضرت سعد نظر نہیں آئے، دل دے اندر خیال آیا ہو سکتا ہے حضرت سعد بن ربی اجے تک زندہ ہونے۔ مسلمانوں آپ آواز دیندے نے اے سعد بن ربی کتھے وے، اے سعد بن ربی کتھے میں، اے سعد بن ربی کتھے میں، آواز نہیں آئی۔ پھر مسلمانوں صحابی رسول نے انداز بدلے آئے، کہنا ہے او سعد بن ربی کتھے میں، تینوں نے پتا مینوں نبی نے بھیجا ہے، بول کے دسنا کتھے میں۔ حضرت سعد بن ربی دی ایک کمزور جی آواز آئی ہے، 7 شہیدان دے درمیان جسم حضرت سعد آئے، آخری سانس چل رہی ہے۔ حضرت سعد بن ربی عرض کر دینے اے نبی دے نال پیار کرن والے آئے، میں آخری سانس لے رہا ہوں، آخر تے ایک پیغام میرا نبی نو دیویں، دوجے پیغام نبی دیاں امتیاں نو دیویں، ایک
پیغام نبی نو دینی آپ عرض کر دینے اے پیارے صحابی میرے پیارے نبی نو پیغام دے حضرت سعد دعا کرنے مولا جڑا ایک امتی دی طرفوں ایک نبی نو بدلہ عطا کرنا ہے یا اللہ میرے نالوں بہتر بدلہ اپنے نبی نو عطا کر دے کہ نبی دیا امتیاں نو پیغام دینا ہے او قیامت تک آن والے امتیاں ایسا اعلان کر رہے ہیں اگر تواڈے مسلماناں دے وچوں ایک امتی بھی زندہ ہوئے میرے نبی دی توہین ہو جاوے زندہ رہنا بہتر مر جاؤ تواڈے زندہ رہن دی لوڑ کوئی نہیں تواڈی ایک سانس بھی چل دی ہے ایک امتی بھی زندہ ہے میرے نبی دی ناموس تے حملہ ہو جائے تواڈے زندہ رہن دی لوڑ کوئی نہیں او دل خون دے آنسو روندا ہے مولا ساڈے وس دے اندر نہیں اللہ مسلماناں دیا حکومتاں نو ہدایت دے کاش انہاں نو اے نبی دے صحابی دا پیغام مل جائے ایسی تے پاکستان دی حکمرانی کر رہے ہیں میرے نبی دی توہین ہو گئی ہے کاش خلافت عثمانیہ والا پیغام ایک واری دے دیتا جاوے او فرانس والے ہو تسا میرے نبی دی توہین کیتی ہے تہاڈی اٹ دے نال اٹ وجا دیواں گے کیونکہ جنی تک حضور دی ناموس تے پیرا نہ دئیے سانو حکومتاں دی لوڑ نہیں اسی تے نبی دے پیارے ہیں حضرت سعد بن ربی نے جدوں اے پیغام دیتا ہے آپ دی سانس نکل گئی ہے روح پرواز کر گئی ہے حضرت سعد بن ربی کیا میں تک آن والے لوگوں نو اے سبق دے رہنے لوگوں کو سردار پانی جندلا مدنی دے لاوے تے جانی جندلا کو سردار پہاڑی اجوی تے جانی جندلا مدنی دے نامے اجوی تے جانی اللہ اکبر کبیرہ مسلمانوں حضرت وہب بن قابس رضی اللہ تعالی عنہ آپ نے نبی دا کلمہ پڑھیا مسلمان ہو گئے مدینہ شریف تو دور کسے پنڈ دے اندر اپنی ریش رکھی ہے مسلمانوں کچھ وقت گزریا ہے آپ بکریاں چراندے نے بکریاں دے چرواہے نے حضور دے نال ملن دا دل کیتا ہے جدو محبوبوں کو جائیے نا تو بندہ خالی ہاتھ نہیں جا دل کردہ کو نہ کو تحفہ لے جاؤں حضرت وہب بن قابس ایک رسی دے اندر بکریاں نو چاند بکریاں نو بنیا ہے مدینہ شریف دی طرف رخ کیتا ہے حضرت وہب چل دے جدو مدینہ منورہ پہنچے نے حضرت وہب پوچھ دے نے او لوگو دسو مدینے والے آقا کتھے نے اگو جواب ملدا ہے اے مدینے والے آقا نو ملن واسطے آنے والے آمینہ دے لالتے میدان بروح دے اندر جنگ واسطے چلے گئے نے حضرت وہب نے سنیا ہے بکریاں نو چھوڑیا ہے حضور والے جا رہے نے اپنے وطن وال نہیں گئے مدینہ شریف نہیں رکے آپ نے بکریاں نو اتھی چھوڑیا ہے حضور دے وال جا رہے نے جدو حضور دے کول پہنچے نے ویندے کی نے ایک کافران دی جماعت حضور دے حملہ کرنے واسطے آ رہی ہے آمینہ دے لال فرماندے نے میرے صحابہ کیڑا اس جماعت نو منتشر کرے گا اندہ مقابلہ کرے گا او جنت میرا ساتھی ہوئے گا حضور دی
ناموس تے پیرا دے پتہ چلیا جنت حضور اپنی سنگت رکھن گے مسلمانوں حضرت وہب نے سنیا ہے حضرت وہب بڑی تیز تلوار چلا رہے تلوار چلا دیا اس جماعت کے اندر داخل ہوئے نے انہوں دا مقابلہ کیتا ہے دوسری مرتبہ پھر جماعت آئی ہے انہوں دا بھی مقابلہ کیتا ہے تیسری مرتبہ پھر جماعت آئی ہے انہوں دا بھی مقابلہ کیتا ہے میرے پاک نبی دے پیارے صحابی حضرت وہب نے 3 مرتبہ مقابلہ کیتا ہے میرے پاک نبی نے فرمایا اے وہب اللہ نے تینوں جنت عطا فرما دیتی ہے اللہ اکبر کبیرہ جدوں پاک نبی دے لباں وچوں نکلیا ہے ایسا وہب اللہ نے تینوں جنتی بنا دیتا ہے حضرت وہب نے سنیا ہے تلوار پکڑی ہے پکڑ کے کافراں دی جماعت وچ داخل ہو گئے نے بڑی تیز تلوار چلاندیاں شہید ہو گئے نے ذہن دے اندر سوال ہوندا ہے اے وہب تسی تے تحفہ دین آئے ہو تحفے دے اندر بکریاں لے کے آئے ہو ایتھے جان دے رہے ہو تانوں کیا بچیاں دی پرواہ نہیں ہوئی آج ساڈی واسطے نبی دی عزت واسطے دکان بھی نہیں بند کر سکدے کاروبار بھی نہیں چھوڑ سکدے اسی تے نبی دی شان واسطے 1 گھنٹہ ٹائم نہیں دے سکدے حضرت وہب کیا تانوں بچیاں دا خیال نہیں آیا بیوی دا خیال نہیں آیا اپنی جان دا خیال نہیں آیا حضرت وہب دنیا تک قیامت تک آن والے لوگوں اے سبق دے رہنے او لوگوں بیوی بچیاں دا خیال او کرتے نے جڑے مدینے والے دے عاشق نے جنہ مدینے والے دے نال لا لئے انہاں دا تے ایو عقیدہ ہے کوثر دا پانی مدنی دے نامے اونجوی تے جانی جندلا مدنی دے نامے اونجوی تے جانی جندلا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جدوں ویکھدے نے حضرت وہب دی شہادت ویکھیے جلو تو بہادری ویکھیے حضرت سعد فرماندے نے او لوگو اج تک انج بہادری دے نال لڑدیاں ہویا کسے صحابی نو میں نہیں ویکھیا جدوں شہید ہو گئے نے میرے پاک نبی نے حضرت وہب دے سرانے کھڑے ہوئے نے جڑے ان دل دے نال پاک نبی دے نال لا لیندے نے آمینہ دے لال مرن لگیاں بھی ہوندے نے قبر وچ بھی زیارت کرواندے آمینہ دے لال آپ دے سرانے کھڑے ہوئے نے کھڑے ہو کے فرماندے نے اے وہب تیرے تے اللہ بھی راضی ہے میں بھی راضی ہاں کیوں نہ راضی ہوندے پھر اپنے ہتھاں دے نال حضرت وہب نو دفنایا ہے حضرت عمر فاروق نے تکیا ہے ویکھ کے حضرت عمر فاروق کہندے نے مولا کاش اے مقدر میرا ہوندا حضور ہتھاں نال دفنا رہے نے یا اللہ کاش انج دا مقدر مینوں مل جاندا جنوں حضور اپنے ہتھاں دے نال دفنا رہے نے انج دا عمل مینوں مل جاندا حضرت عمر فاروق بھی رشک کر رہے نے کیوں کر رہے نے کیونکہ حضرت وہب نے ایک کر کے بھی کھا دیتا ہے جندلا مل کے پڑھ لو جندلا مدنی دے نامے اونجوی کری گونج پہچان جے مل کے پڑھو جندلا مدنی دے نامے اونجوی جندلا مدنی دے نامے اونجوی جندلا
آنا ویک میرے صحابہ نے کنا پیار کیتا ہے. حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شادی ہوئی ہے. شادی دی پہلی رات دلہن نو لے کے آئے نے اپنے گھر چھوڑیا ہے. حضرت حنزلہ جدو شادی دی پہلی رات اپنی بیوی نو اپنے گھر لے کے آئے نے ادو آقا نے اعلان فرمایا ہے اے میرے صحابہ نکل آؤ اللہ نو تہاڈی لوڑ پہ گئی ہے. دین اسلام تے پہرا دین واسطے آ جاؤ. حضرت حنزلہ آپ اپنے بستر نو چھوڑ کے تیاری کرن لگ پہنے. بیوی عرض کر دیے وے میرے سر دے تاج مینوں لیا کے چھڑ کے کتھے جا رہے ہو؟ اج تے نہ جاؤ تہاڈی شادی دی پہلی رات ہے. حضرت حنزلہ فرماندے نے اے میری بیوی تینوں نہیں پتا جن نے ویکھ لیا. حضرت حنزلہ دی بیوی کہہ رہی ہے حضور اج نہ جاؤ اج نہ جاؤ تہاڈی تے شادی دی پہلی رات ہے میرے تے چھڑ کے کیوں جا رہے ہو؟ اج تے نبی کولوں اجازت لے لو. حضرت حنزلہ کہندے نے جن دے کولوں اجازت لویے او اور ہوندے نے ساڈا تے عقیدہ ہے جن نے ویکھ لیا سے ماہی نو جن نے ویکھ لیا اسے ماہی نو او غیر ولے نہ تک دینے جن نے. حضرت حنزلہ آپ نے مسلمانوں بغیر غسل کرن تو جلدی جلدی تیار ہونے تاکہ میرے آقا ناراض نہ ہو جانے. جلدی جلدی تیاری کر کے جنگ دے اندر شامل ہوئے نے. لڑائی جنگ کر دیا جنگ کر دیا حضرت حنزلہ اللہ نے آپ نو شہادت عطا فرمائی ہے. او میں کیا دنیا والے ہو سانو کیوں نہیں سمجھ آ رہے؟ اے تے صحابہ نہ اولاد دی پرواہ کردے نے نہ بیوی دی پرواہ کردے نے نہ دولت دی پرواہ کردے نے کیونکہ انہاں دا عقیدہ ہے جند لا مدنی دے ناویں انج بھی ایک گھری مل کے پڑھ لو جند لا مدنی دے ناویں انج بھی. اج کسی نو اٹیک ہویا مر گیا کسی دا ایکسیڈنٹ ہویا مر گیا کوئی طبی موت مر گیا ہے کوئی بیمار ہویا مر گیا ہے. اے تے جانا اونج بھی چلیاں جانیاں نے جے نبی دے ناویں لا دتی آمینہ دے لال مول پڑا جان دے نے جند لا او جند لا مدنی دے ناویں اونج بھی. ہر بندہ بلند آواز نہ بولے جند لا مدنی دے ناویں اونج بھی. اللہ اکبر کبیرہ. حضرت حنزلہ جدو جنگ ختم ہوئی ہے حضرت حنزلہ دی لاش تلاش کردیاں او بیلیو او ویکھو تے صحیح جے نبی نال وفا کریے اللہ کنیاں عزت عطا کردا ہے. مسلمانوں سارے شہیداں دیاں لاشاں اکٹھیاں ہو گئیاں نے. آمینہ دے لال نظر دوڑا رہے نے سارے صحابی نظر آ رہے نے. حضرت حنزلہ نظر نہیں ہونے پہ حضرت حنزلہ نظر نہیں آ رہے. حضرت حنزلہ نہ زندہ وچوں نظر آندے نے نہ شہیداں وچوں نظر آندے نے. میرے پاک نبی نے انج نظر اٹھائیے تکدے کی نے اللہ نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں نے جڑے حضرت حنزلہ نو باب رحمت دے نال آسماناں تے غسل دے رہے آسماناں تے آب رحمت دے نال حضرت حنزلہ نو فرشتے غسل دے رہے نے. اے
باپ غسل دیندا ہے بیٹا غسل دیندا ہے بیلی تے سجن یا علاقے دا مولانا غسل دیندے نے حضرت حنزلہ تانوں اللہ دے فرشتے غسل دے رہے نے ایک ہی مقام ملیا ہے حضرت حنزلہ بھی ہن بھی نہ بولو تے تہاڈی اپنی مرضی ہے حضرت حنزلہ بھی سانو سارے نو اے دس رہے نے جندلا مدنی دے نامے انجوی ہر جوان بڑھا بلند آواز نہ بولے جندلا مدنی دے نامے انجوی اسی در و دیوار نو گواہ بنا کے کہنے مولا فراز تک تے ساڑی پہنچ نہیں جدو ساڑے سامنے کسے نبی دی توہین کی تھی اسی زندہ بچ گئے ساڑے زندہ ران دی لوڑ کوئی نہیں بہتر مر جانا سونے فراز تک ساڑی پہنچ نہیں ساڑے اختیار نہیں جدو ساڑے سامنے گستاخ آ جاوے کوئی علم و دین بن جاندہ ہے کوئی ممتاز قادری بن جاندہ حضرت ممتاز قادری عامر چیمے نے جوانیاں دے اندر اپنی جاناں وار کے یہ پیغام دیتے جندلا جندلا مدنی دے نامے انجوی اپنے بازوانوں آخری منٹے مل کے پڑھو بازوانوں لڑا کے ذرا اپنے بازو بلند کرو تے جھوم کے بولو جندلا جنہ دے بازو سلامت نے چک لگو تے اپنے بازو اٹھا کے جھوم کے بولو جندلا جندلا مدنی دے نامے انجوی اپنے بازوانوں آخری منٹے مل کے پڑھو بازوانوں لڑا کے ذرا اپنے بازو بلند کرو تے جھوم کے بولو جندلا جنہ دے بازو سلامت نے چک لگو تے اپنے بازو اٹھا کے جھوم کے بولو جندلا مدنی دے نامے انجوی جندلا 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 مدنی دے نامے انجوی تے جانی اے انجوی تے جانی جندلا اوے جندلا مدنی دے نامے انجوی تے جانی جندلا حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بن مالک دے چچا نے حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ جنگ کر دیا کافی اگے نکل گئے نے آپ ویندے کی نے کچھ لوگاں نے ہتھیار سٹ دیتے نے کچھ دب کے بولو اور دب کے بولو اللہ اللہ اکبر کبیرہ حضرت انس بن نضر جنگ کر دیا کافی اگے نکل گئے نے ویندے کی نے کچھ لوگاں نے ہتھیار پھینک دیتے نے حضرت انس بن نضر اے سنیا جیڑی میں تقریر دے آغاز تے گل کیتی ہے اے نبی دے صحابی دا بھی او نظریہ ہے حضرت انس بن نضر نے تکیا ہے کچھ لوگاں نے ہتھیار پھینکے نے فرماندے نے او لوگوں تسی کیوں ہتھیار پھینک دیتے نے لوگ کہندے نے انس جندی واسطے لڑ دے رہے اج محبوب زندہ نہیں رہے ایک افواہ پھیلی ہے کہ حضور نو کافراں نے شہید کر دیتا ہے لوگ کہندے نے انس جنہ دی خاطر اسی لڑ دے رہے جدوں نہیں رہے اساں لڑ کے کی کرنا ہے حضرت
حضرت انس نے تلوار پکڑی ہے تے لوگاں نو کہندے نے او لوگو جے حضور نہیں رہے ساڈے ران دی لوڑ کوئی، جے حضور نہیں رہے ساڈے رہنے دی لوڑ کوئی نہیں۔ حضرت انس کافراں دی جماعت دے اندر گھس گئے نے، تلوار بڑی تیز چلا رہے نے، کافراں نو واسلے جہنم کردے پے نے۔ حضرت انس واسلے جہنم کردیاں خود بھی شہید ہو گئے نے۔ شہادت تو بعد جدوں صحابہ نے تکیا ہے آپ دے جسم اقدس تے تلواراں تیراں دے نیزیاں دے 80 زخم لگے نے، 80 زخم بدن تے کھادے نے۔ کیونکہ آپ دا نظریہ سی جے حضور نہیں رہے ساڑیاں جاناں دی لوڑ کوئی نہیں۔ آپ بھی شہید ہو کے لوگاں نو 80 زخم کھا کے لوگاں نو کہہ رہے نے او لوگو صرف تانوں اپنی اولاداں پیاریاں نے، تانوں اپنی جاناں پیاریاں نے، تانوں اپنے مال پیارے نے، لیکن جے میرے کولو پوچھنا چاہندے ہو میں تے ایو کہاں گا جند لاکھ مدنی دے ناویں اونج وی تے جانی جند لاکھ او کوثر دا پانی ہے جند لاکھ مدنی دے ناویں اونج وی تے جانی جند لاکھ۔ پاک نبی نے اعلان فرمایا ہے، ایک گل دا بھی حوالہ نہ ہوئے میں مجرماں، میرے پاک نبی نے اعلان فرمایا صحابہ اکٹھے ہو جاؤ، جنگ بدر دا اعلان کیتا ہے۔ مسلمانوں حضور دے نال پیار کرن والے دو ننے مجاہد جنہاں دی عمر 10-12 سال ہے، دو بھائی نے، ایک دا نام معاذ ہے ایک دا نام موفز ہے، نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے، عرض کردے نے سونیا ساڈا باپ تہاڈی شان تو قربان ہو گیا ہے، سونیا ہن اسی چھوٹے ہاں۔ میری والدہ کہندی ہے وے میرے بیٹو اے نہ ہوئے ساڈے نبی دی عزت تے حملہ ہوئے میں پتر بچا کے بیٹھی رواں، اگرچہ تسی چھوٹے ہو جاؤ نبی دی شان تو قربان ہو جاؤ۔ آمینہ دلال نے فرمایا میرا بیٹا تسی چھوٹے ہو، جدوں بڑے ہو جاؤ گے تانوں جہاد تے لے جاواں گے۔ مسلمانوں دوویں صاحبزادے میں کیا قربان جاواں ایسی ماں تو جڑی بچیاں دی تربیت کردی پئی ہے، میں بیٹا اے سارا کچھ حضور دا ہے، حضور نو مال دی لوڑ پوے پیچھے نہ ہویا جے، جان دی لوڑ پوے پیچھے نہ ہویا جے، مال دی لوڑ پوے اولاد دی لوڑ پوے پیچھے نہ ہویا جے۔ پاک نبی نے فرمایا بیٹا تسی چھوٹے ہو، عرض کر دینے سونیا ساڈے گھر دے اندر ساڈے تو وڈا کوئی نہیں، ساڈا دل کردا ہے تواڈے تو قربان ہو جائیے۔ آمینہ دے لال نے فرمایا اے بڑے صاحبزادے تینوں اجازت ہے، چھوٹے نو اجازت نہیں، وڈے صاحبزادے نو اجازت ہے تو بدر دے اندر جا سکنا ہے، چھوٹے بچے نو اجازت نہیں۔ مسلمانوں او میں تے حیران ہونا وا، او نبی دی عاشقاں دی اندازے وفا ویکھ کے تسی بھی اپنے ضمیر کولو پوچھیا جے ایسی محبت طریق انسانیت دے اندر سانو نظر نہیں آوندی۔ چھوٹا بچہ 8-10 سال دی عمر عرض کردا ہے سونیا میرے وڈے ویر نو تسی اجازت دتی ہے، مینوں اجازت نہیں دیندے۔ سونیا اگرچہ میرے تو بڑا ہے لیکن جدوں اسی کشتی کرنے آ اینو میں نیچے گرا لینا وا، اینو میں نیچے گرا لینا وا یا رسول اللہ، اگرچہ میں چھوٹا وا لیکن ان دے نالوں طاقت زیادہ ہے۔ مسلمانوں میرے پاک نبی دا بھی انداز وکھرا ہے، آسمان
بھی موجود ہے، عمر بھی موجود ہے، عثمان بھی موجود ہے، علی مشکل کشا بھی موجود ہے۔ میرے پاک نبی نے فرمایا اچھا فیصلہ میں تا کرنا ہے، پہلے میرے سامنے کشتی کرو، میرے سامنے کشتی کرو۔ اگر چھوٹے ویر نے بڑے بھائی نو نیچے گرا لیا، پھر چھوٹے نو اجازت ہے، پھر بڑے نو اجازت ہے۔ او لوگو ذرا اندازے وفات کیا جے، جدو کشتی کرنے لگے نے چھوٹا ویر اپنے بڑے ویر نو کہندا ہے، کان دے اندر نزدیک ہو کے کہندا ہے او میرے ویرا تیرا تے کم بن گیا ہے، ہن میرا بھی بنا دے، تیرا تے کم بن گیا ہے۔ اگرچہ میں تیرے تو کمزور رہا لیکن اگر تو گر جائے گا حضور میں بھی قبول کر لیں گے۔ او میں کیا لوگو ایسی محبت سانو اپنے معاشرے کے اندر نظر نہیں آتی۔ دو میں ویر کشتی کر رہے ہیں، بڑا بھائی سمجھ گیا ہے کشتی کر دیا کشتی کر دیا بڑا ویر نیچے گر گیا ہے، چھوٹا ویر اوپر بیٹھ گیا ہے۔ آمینہ دلال دی بارگاہ دی اندر عرض کر دینے سونیا میں جت گیا اور مینوں بھی بدر دے اندر لے جاؤ۔ مسلمانوں او میں ساڈے دل و دماغ وچ سوال پیدا ہوندا ہے، او اے معاذ تے معوذ کیا تہاڈیاں جاناں دی اللہ دے نبی نے اجازت دتی ہے، تسی پھر بھی قربان ہوئے کیوں ہوئے؟ وجہ کی سی کہ حضرت معاذ تے معوذ دوویں ویر قیامت تک آن والے لوکاں نوں دس رہے نے لوگوں سانو اپنیاں جوانیاں دی لوڑ نہیں، ساڈا تے عقیدہ ہے جندلا جڑا اجے تک نہیں بولیا ہن تے بولو جندلا او جندلا مدنی دے ناویں اونج وی تے جانی جندلا مدنی دے ناویں اونج وی تے جانی جندلا او جندلا جندلا مدنی دے ناویں جندلا مدنی دے ناویں اونج وی تے جانی جندلا۔ دب کے بولو سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ صحابہ عشق کرنے چ بھی بے مثال، صحابہ حضور نال وفا کرنے چ بھی بے مثال۔ آج لوگ ساڑھے صدیق تھے، عمر تھے، فاروق دے بارے، عثمان غنی دے بارے تبرہ بازی کر دینا۔ میں کہا جھلیو تو انہوں پتہ کوئی نہیں۔ حضور دی آل بیت بھی بے مثال ہے، حضور دے صحابہ بھی بے مثال ہے، اور بیس نہ کیتا کرو۔ اسی حضور دے صحابہ او نے جنہ دی شان اللہ نے قرآن نازل فرمائے، آل بیت ہونے جنہ دی شان اللہ نے قرآن نازل فرمائے۔ تے بیس اسی جدوں کرنی ہوئے تے اپنے گریبان جانگیے، سانو سدھی نماز جنازہ بھی نہیں ہوندی، اسی حضور دے صحابہ دے بارے بولیے یہ ساڑی بے وقوفی ہے۔ حضور اسی صرف علم اگر نہیں تو اس جگہ تے ہی اپنے ضمیر نو دل و دماغ نو پن لگو کہ حضور دے سارے صحابی بھی اللہ، حضور دے سارے صحابی بھی جنتی، حضور دی آل بیت مصطفیٰ ساری جنتی۔ بس کسی صحابی تے آل دے بارے بحث نہیں کرنی، فلاں اے مورخین جنہ من گھڑت روایات دے نال کوئی صحابہ تے آل بیت دے بارے غلط گمانی کرے، میں کہا تیری ویلیو تھے نہیں، وہ تھے ایسی ہستیاں نے جنہاں نو حضور نے دنیا تو جان تو بعد اپنے روزہ انور دا دروازہ کھول کے صدیق تے عمر دوہاں نو اپنے پاس لائے۔
یار ایسے صحابہ جنہ اولاداں مال جان سب کچھ قربان کیتا ہے حضور تو، کیا حضور ہے جو انہوں نے راضی نہیں ہوئے؟ ایتی انداز وے کہ اللہ نے فرمایا نا رضی اللہ عنہم وردوا عنہ، سنیا اللہ تیرے صحابہ نہ راضی ہے، اے اللہ نہ راضی ہے۔ اس واسطے اگر کوئی بندہ توانو گمراہ کرن دی کوشش کرے تے جن علم نہ ہوئے ان دا بحث کرن دا حق ہی نہیں بندا، او مزید پھنس جائے گا۔ صرف اتھے اپنی نماز روزہ سدھا کرو، اپنے گریبان نو جھانکو، اپنے آپ دیکھنے برائیاں نے اے ختم کرو، ان اونچیاں ہستیاں دے بارے صرف یہ سوچ رکھو یا اللہ تیرے محبوب دے یار نے تے محبوب دے یار ادنا نہیں اللہ ہو سکتا۔ نبی دا ہر صحابی بھی اللہ ہے، اہل بیت مصطفیٰ بھی اللہ ہے، کسے دے بارے بھی اسے کمپرومائز نہیں کرانگے۔ حضور دا ہر صحابی بھی جنتی ہے، اہل بیت مصطفیٰ بھی جنتی نے۔ اللہ دے اسی صحابہ نو صحابہ سمجھ کے نہیں مندے، اسی تاں مننے ہاں او حضور دے یار تے جے صحابہ اگر نسبت نہیں سی ہوئی تے حضرت عمر پہلے ایک تاجر یا پہلوان دی حیثیت نال لوگاں دے اندر جانے جاندے سن، حضرت ابو بکر صدیق ایک تاجر سن، عثمان غنی ایک تاجر، تو جتنی جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، سونیا آپ نے خرید کر انمول کر دیا۔ اسی انہاں دی عظمتہ مننے ہاں کیونکہ او حضور دے نال تے جن نال نبی دی نسبت ہو جاوے اللہ انوی اللہ شان عطا فرما دینا۔ دعا ہے اللہ تعالیٰ جل ذکرہ من اور تانو سارے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ جل ذکرہ سانو نماز پنجگانہ دی توفیق عطا فرمائے، اور رب تعالیٰ سانو صحابہ والے بیت نال محبت اور محبت رسول دا چراغ اپنے دلان دے اندر جلانے دی توفیق عطا فرمائے، اور فرانس دے اندر جنہاں نے میرے نبی دی توہین کی تھی اللہ انہوں تباہ و برباد فرمائے، اور ساڑیاں حکومتاں نو اللہ ہدایت عطا فرمائے کہ وہ اپنے نبی دی توہین کرن والیاں کولوں بدلہ لے سکن جویں صحابہ نے لیا۔ دعا ہے اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے۔